موسیٰ پاک سائیاں ویندے پینا غریب رستے وچ بیٹھا واگے موسیٰ اللہ دے نبی آؤ کلیم آؤ اللہ نال کلام کریں دو اللہ سائیں تو ویندے پیوے اللہ سائیں کو آئندہ درخواست کرائے جرا تھوڑا تھوڑا میں کو رزق دینا پائیاں میرا پیٹ نہیں بھریدا اللہ میں حربانی کار جیرا کچھ میرا رزق میں کو ہکے ویری دے جا چلو چیٹی جاڑے زندگی دے باقین راج دے دا روٹی کھا گھنزا حضرت موسیٰ علیہ السلام اللہ صحیح کو مجھے درخواست کی دینے اللہ تیرے غریبی میں سنے آدھتے آدھے جیرا رزق لکھی ہکے ویری میں کو لے جا تھوڑا تھوڑا دے دی میرا پیٹ نہیں بھرینا جتی جاڑے باقین رائتے روٹی کھا گنزا اللہ فرمائے ٹھیک ہے موسیٰ رزق بھی اندھا تھوڑا ہے قسمت اندھی تھوڑی ہے زندگی بھی تھوڑی ہے ٹھیک ہے دے میں پیوں ہکے ویریا مل کے ہوں غریب کو اللہ پاک نے ہکے ویری دے دیتے غریب والے چھا سیانا پڑے اللہ سے جو حقوق دیتے ہوں والا اللہ دے ناتے دیوانا کو شروع کر دیتے اللہ دے ناتے جرا دے اللہ باتو بات دے دے کھجور دا گڈھا دے سو اللہ احد پہاڑ دے برابر ثواب دے دیا جرا سخی بڑے سخی و حبیب اللہ سخی اللہ دا دوست دے ویا جے ویلے اللہ پاک نے وہ غریب کو ہکے میری اندھا رزق دیتے واللہ وہ غریب اگو تے اللہ دینا تے ونہ من شروع کر دیتے موسیٰ پاک سیدہ والا جو تھوا کئی مدت بعد گزر جو تھے موسیٰ علیہ السلام سید جو آمین دیکھیں نا وہ غریب چٹی پشاک دھاج نال وڈی رونق نال بیٹھے لنگر چلدا پہ مخلوق روٹی کھندی پئیے اللہ دے نبی موسیٰ آتے اتھیں کھاڑتے دیکھن کھاڑتے بیلی ادا وہ بندہ ہے رزق بھی چھوڑا جازی دے لنگر کھانے چلائے اللہ اے کیا ہے اللہ نے فرمائے میرا موسیٰ چہرہ کچھ میں ہی کنڈتے ہوں میرے نات دیوان شروع کر دیتے جرا میرے نات دیوے میں اللہ دنیا ویچ بھی حکومہ ہوں دینا آخرت جی کئی گناہ زیادہ دینا ہوں میرے نات دیوان شروع کر دیتے میں اللہ اندر رزقی ودھا چھوڑے مماری ودھا چھوڑیے میں سبحان اللہ سخی بندہ اللہ دا دوست ہونے ویا اجازت اللہ بہونے سیا اللہ دنیا آخرت انشاءاللہ بھلے دے جا دین واسے خرچ کی دے ویا جرہ اللہ جنات دے ویا اللہ واتھو آدھ دے دے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سی نبی سونے کو دعوت کی دینے سخی جوانا سخی بادشاہ عثمان صحیح رضی اللہ تعالیٰ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نوزیاں نبی سونے کو دعوت کی دینے رحمت کہنا صلی اللہ علیہ وسلم سونے عثمان دی دعوت تشریف کی دیوے دینا صحابہ نالوے دینا حضرت عثمان غنی کملی والے سہی دے پچھو ٹر دیوے دینا ویندے ویندے رستے دے وچ نبی سہی کھڑ تھے نا کھاڑتے والا موڑتے پچھو تے دیکھ مسکراتے سونا نبی سے فرمیندن عثمان خیر پچھو کیا کریں دے اندو حضرت عثمان فرمیندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تو آنے قدم مبارک گردانا جتنی تو دے قدم میں گھر دنیا اسے اتنا عثمان غلام آزاد کرے سی سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت کھا دینے
صحابہ دعوت کھا دیے جن لے دعوت کھوید گئیے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ زینے جتنا سونے دے قدم مبارک آئین اتنا غلام آزاد کر دیتے حضرت عثمان زینے جن لے سونا دعوت کھاتے واپس آئین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ زین دعوت دے وچانا حضرت علی سے جن لے گھر آئین اپنی گھر والی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ کو آتے حال دینے اگر نے فاطمہ عثمان دی دعوت ہے میں وڈا متاثر تھا اے جی سونی دعوت وال جتنا سونے دے قدم مبارک عثمان دے گھر دیں گے نا اتنا عثمان نے سیوا کا غلام آزاد کر چھوڑے حضرت علی سے تریب بیٹھے کریں دینا بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمے دینا چھوڑا صحیح سنا علی صحیح جے تسا دل بدھو دمائے بھی سونے کو دعوت دینے سبحان اللہ اسنا کو چلو ہون دیتے تھے ٹھیک ہے وہاں پہ چپ چک آئیں ساکو ہون بلی ہون تے چلو اجازت دعوت دیتی پہ بچی انہیں جو سنے انہیں جو جذبہ اپنا شوق اپنا حضرت بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرمینے سنا لی تُدھا وجو سوڑے کو دعوت دے آؤ میں کھانے پکانے دا انتظام کریں دیا حضرت علی سے دعوت دے وقت ٹر پینا انہوں بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ وضو کرتے مسلح تے آتے رو تے آتے ربا میرے پلے کئی شاہ کہنی تیرے محبوب کو دعوت دیتی بیٹھیاں اللہ فاطمہ دی لاج رکھ جا تیرا سونا حبیب حکو دعوت دیتے میاں انہوں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ سے رحمت کہنا صلی اللہ علیہ وسلم سے کو گھنتے اندے پہنا انہوں بی بی فاطمہ زہرا اللہ کنو پندی بیٹھئے ربا ہے میرے پلے کجا کہنا سونے کو دعوت دیوان گیا ود علی سونا اللہ فاطمہ دی لاج رکھیا بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ چولہے دے اتے ہاجا رکھ دے اتو ڈھک دے رکھے دی دعا مگدی بیٹھیے انہوں رحمت دعا نم صلی اللہ علیہ وسلم تشریف کے نائنا صحابہ نالنا لوگوں کیا منظر ہو سی ہائے صحابہ بھی انتے رحمت کہنا صلی اللہ علیہ وسلم سے علی سیدی دعوت آئے ودنا سونا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ سے جن لے گھنتے آئے نا سائیں تشریف رکھے صحابہ ہی بیٹھے نا بی بی فاطمہ زہرا اللہ کلو پندی ودے ربا مہمان آگے نا لاج تائے رکھنے میں ڈالا جن لے بی بی فاطمہ زہرا مہمانے کی تے روٹی چاون جو گئیے ٹھاکو جو کھولے اللہ سے یہ جے کھانے رکھے نہ یہ جی خوشبو آئیا جو سارے صحابہ حیران تھی گے نا بی بی فاطمہ پاپا تے دینی بیٹھئے صحابہ دینے جا سونت خوشبو دار کھانا کتھو آئے رحمت کہنا صلی اللہ علیہ وسلم فرمینے نا صحابہ تو کو پتہ کہنی فاطمہ تو کو جنت کھانے کھوے دی بھئیے سبحان اللہ جے ویلے کھانا کھویج گئے دعوت کھویج گئے بلا بی بی فاطمہ والمسلط آتے روتے اللہ سونے عثمان دا جتنا سعید قدامین غلام آزاد کی دے دیا رب فاطمہ دی لاج رکھ جا ساڑھے گھر توڑی جتنا سونے دے قدم مبارک آئین اتنا سونے دے امتی جرے جہنم میں جن اللہ انہیں کچھ جہنم میں جو آزادی کر دے دے جنت حقدار بڑھا دے بی بی فاطمہ دعا مانگیے اللہ آسمان نے تو جبرائیل علیہ السلام کو بھیج دیتے جبرائیل وجہ
میرے سونے کو آکھو جبرائیل حاضر سیگے نبی سیدی خدمات جبرائیل علیہ السلام آتے آدھن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جتنا تو نے قدم مبارک آئین اللہ نے تو نے ایک قدم دے بدلے کئی دوادے امتیں کو جہنمی تو چھٹکارا آزادی دے دے جنت دا حقدار بڑا چھوڑے سبحان اللہ اللہ دے نات دے سو اللہ بہن دے سی اللہ رزق برکت پیسی کتانے دے ہن لوگ اللہ جناب بے سیدہ سود کھندا بے جو بیلی میرا کچھ بان پوے دے دے اللہ دے نات ہوتا غریب ہیں دی رات پیتی ہیں دی رات او میاں ان سود کھورا دیں ساکو حاجی صاحب سکو بندان دہی آگے کدے بھی نہیں جمعے سود کھور حاجی صاحب سکو بلی ساکو جڑا سود کھور وہ میاں انہیں پیسے دیں حرام کھور سجا کرو حرام سنے میں سود دے پیسے آگے غریبیں دی رات پی پی لوکیں دھیری بھینی دے حق کھاتے پیسے جو آگے والوں دی پاف دے کھون دی دھاج دے کھون دی کپڑے دے کھڑکار دے وڈا موزہد پھڑیاں بیٹھا ہوں دے ہائیں بنگلہ بن گیا گڈیا آگیا رونکاں دھو دھڑا کے لگے پچھو پیسے دے کو پیسے دا گما غریبیں دے دی نہ پئی او میاں جرا سود خورے اللہ دے نالو جنگ کی دی کھڑے جی ہاں سود خور جرائیں او مولا ماشاءاللہ اللہ رزق حلال دے حلال کھوزے اللہ اولاد کو نیک بنے سیا حلال دا لکمہ کھوزے اللہ دوئی قبول کریں دے حلال دا لکمہ کھوزے اللہ عبادت توفیق دے دے لکمہ حلال دا کھوزے اللہ رزق مال جان ایمان برکتہ پا چھڑے لے حرام اچھ کیا ہے جنہ سود کھندے بودت مر وجے جے جنہ موزز پیا بڑے جے جنہ پھنے کھا پیا بڑے جے جی پاپ پیا بڑھاوے چھے چھے کپڑے دے کھڑکار پیا نکھاوے لوگوں سود کھول دیا اللہ دے ہاں کتے تلا عزت کائے نہیں اللہ دے آہوں دی عزت جھوپڑیے جو بیٹھے تے قرآن پڑھنا بیٹھے اللہ دے آہوں دی عزت پڑھے ہوئے کپڑے تے رب نال یاری نہیں بھائی ہوتے اللہ دے آہوں دی عزت ٹکر پورا سورا مل دے رب کو راضی کرے نہ بیٹھے اللہ دے آہوں دی عزت آئے غریبی ڈاٹائے سونے دی تابداری پوری کرے نہ ودے اما پہ دی خدمت کرے دا پہ زبان دے درود شریف پڑھ دعوت دے وے کہیں کو دکھے دا نہیں کہیں دا حق نہیں کھندا او لوگو جرا کہیں دا حق کھاوے کنے دے کھڑکیاں کھوتے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک کہیں دے چارن کھاتے چار آنے کہیں دے کھاتے جے مار گئیں زندگی دی تحجد بچھاتے لگ سی سونے نبی زندہ فرمان ہے ہاں ہون تو کئی کی پیسے پیوے دے لوگ نے 50,000 دنیا میں کری نہیں گیت چاہتی تھی گول بیلی باسا میں آئے مطلب سدرے چوکھے ودوں جے کوڑے کے آوڑا لا جاڑا جوں آو کھائے جرا پیسے دا حرام کھندے نا کہ دا حق کھندے جوں پہ ہو جو پہلے تو اولاد کا نکھلے کھندے جے اڈو ہی پچ گیا تو پیچھے والا ایویں ذلیل و خواہ بھائی صاحبہ رزق حلال کھا حلال اللہ سینے
خدا دی قدر زندگی دا سکون ہی دیکھی، رونق دیکھی، عزت دیکھی. سود خور دے مکان دے سائے تلے کھڑن والا ہی گناہگار. سود خور سڈے پیسے جو آگئے وڈا جوان بنیا خوشامد کی تو دے بھج دوں میں صاحب سلے پتہ کیا اللہ دا بندہ غریب نیک دی عزت کرے سینجا نیک ہوئے غریب ہوئے خدا دی قسمیں بادشاہیں دے تاج اللہ والے دی جتی دے برابر نہیں تھی سبحان اللہ. ہاں ہون تم ایک جان دن میں گیا ہوں جی ایک آدمی پہ آگے فلانا نہیں میں جی آگے جی دیں دھیری شو دی جی دیں بیٹھے مویا لکھوئی گھڑے جی دیں دھیری کی پیسہ ہے مویا لکھوئی گھڑے. واہ بھائی واہ آئیں بڑا جوان بھائی بیٹھے میں دھیری دیں حق وہ پیسہ ہے تا اتھاؤں جو کھلے شروع تھی دن کبار تونی چھیکڑی دھکے تھوڑے جہنم میں بھکا سٹے تھے جرا دھی دا حق کھاوے بوڑھ تے بار ونجے جرا دھی دا حق کھاوے سور دی بوٹی کھندے وے قرآن دے دھی دا حق حکم دیو پتر دا حق حکم دیو پیو جو بیمار تھے ہسپتال جاگینا 4 پتر نالینا ڈاکٹر صاحبہ کے گردے دی ضرورت ہے کیرا پترے جرا پیو کو گردہ دے وے ایک چھی سارے کھسے گینا تھی شودی کو پتہ جو لگے گھروں گنڈھڑی بات روندی ہسپتال پہنچ گئی ہے ڈاکٹر صاحبہ پیسے کو گردہ مائیں دے دیا میری خیر ہے میرے ابے کو تتی ہوا ہی نہ لگے پوتر کو سمجھاؤ تے جو تو نراز تھی دے تھی کو دڑکا جو رو تے شو دی پاسا کر کھڑ دے دوئی کھڑی دے دیوں دیئے حق کی حکم نہیں بھی دے دا لوگوں نیاریا نماریا ہومن وے ایک دفعہ جبرائیل علیہ السلام نبی سونے دی خدمت حاضر چھنا عرض کریں دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت ایوے اوکھی ہوزی جہنم دی بھائی وے ہوزی جہنم دے عذاب جو دردناک ہوزینا جدل جبرائیل علیہ السلام سونے نبی سے کو ناستے جو گنا سونے نبی سے کمرے دا کونڈا بند کر دے رحمت والا نبی زارو قطار روندے پھرنا کملی والے روندے پھرنیا زارو قطار روندے پھرنیا اللہ میری گلہگار امت کیا بڑسی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے گن یا رسول اللہ دروازہ کھولو نبی سونے دروازہ نہیں کھولیا حضرت عمر سے گن سونا دروازہ کھولو نبی سے دروازہ نہیں کھولیا حضرت ابو بکر عمر سے صلاح کی دینے بلی کے کو بھیجو دے یار دروازہ کھولے دی حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بلی بڑھڑا جوانے چٹی داڑیے ضعیفے سفید ریس آدمیے بڑھڑا زاویے انہیں کو بھیجو مطلب نبی سے دروازہ کھولنا حضرت سلیمان سے کہ نبی سونے دروازہ نہیں کھولیا صحابہ حیراننا سونا زارو قطار روندے پھرنی صحابہ پریشان جو کیویں دروازہ کھلسی وال صحابہ بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ کنے گنا فاطمہ جلو ابے صحیح کو آنکھو دروازہ کھولنا بی بی فاطمہ آئیے ابا محمد صلی اللہ علیہ وسلم جی میری بیٹی فاطمہ ابا دوانی تھی جو دارتے آئی کھڑی دروازہ کھولو سونا نبی سے والا اٹھنا کملی والے سائی نے کوڑا کھولے مچھے دے بوسا دیتے نے سائی فرمائے نے میرے چکر دے گوشہ میری فاطمہ آ گئی ہے لوگوں نیانا نیانا ہونے نہیں
او لوگو ناشتہ دھی جا دے وے روٹی دھی پکا دے وے چٹے کپڑے پاتے ونجے تیری جتی کو مٹی لگی کھڑی ہوئے دھی جھا کی تی پوچھڑ سے تے پاتی کھڑی ہو جا سے تے پوچھڑ لہا تیری جتی دی مٹی صاف کرے سی اپنے دی جتی اے مٹی تو پاک ہوئے سبحان اللہ ذرا دھی کو حق نہیں دینا نا کتیاں کو بھونک بھونک تے مرسی سنے محمد دا کلمہ ہی نصیب نہ تھی دی بیٹھ اللہ جی ہاں پتر پتر دھی تیری نسل کہیں نہیں خیر اللہ ہر مسلمان کو ہدایت دے سونی زندگی دے وہ میاں ہم آمنا فرمی دین اجل سے ملا دی نہیں والا والا قرآن پیادے وما ارسلناکا الا رحمت للعالمین اللہ نے سونے کو رحمت ہی رحمت بڑھا دے بھیجے او لوگو آج تو میں بچے پیوں سونے نبی دی رحمت ہی یہ ہے کہ نا بے شک ورنہ جڑے حالات نا جے کو دیکھو بے راہ روی دا شکارے جے کو دیکھو انتھا تھی دوزک تو بھائیتا پہ پیو جو بٹھڑا تھے پتری میں پیو تو آنکھ دے دے پیو شو دے دی پھپڑی کب دیئے ماں جو بٹھڑی تھے چار پتر نا ایک ایک دے دار تے ٹکر واسے رو دی ودی او با انڈے دھکے دے دے او با انڈے دھکے دے دے چار پتر نا ماں شو دی کو روٹی دے ونکی دے کوئی تیار کھائی نہیں ہے آئے او لوگوں ماں جو بٹھی دے یہ پترہ دے کتی مردی نہیں ہوئی